نوجوانوں جڑے ویلے میرے آقا دی روح پروان کی دی چیخاں دیاں آوازاں آ رہی کتاباں چ لکھیا صحابہ اس درد نال رہے انج لگدا سی جویں آسمان پھٹ کے زمین تے آ جائے گا انج لگدا مکاناں دیاں چھتاں اڑ جاون گیاں جڑے کھڑے سن کدے بیٹھ نہ ہو سکے جڑے بیٹھے سن غم نال کھڑے نہ ہو سکے کئیاں دی اکھاں نبی نہ ہو گئیاں کچھ میرے نبی دے وصال دی خبر سن کے فوت ہو گئے اے لگیا بولے چپ نہیں کریں دے تیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائیے کے پاس میں نے تہانو یاد کر کے آقا علیہ السلام روتے رہے نبیان دا آخری ویلہ آیا اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دا جدو ظاہری حیات طیبہ دا آخری وقت آیا تو جبریل نے آکے عرض کی تھی حضور اسرائیل آؤں دی اجازت مانگنے نے آگے تھے آپ نے فرمایا کہ کی ارادہ ہے اسرائیل نے عرض کی تھی حضور ویلہ ہو گیا چلی جائے آپ نے فرمایا میں تمہیں ایک مرتبہ آکھیا سی تو میرا یار ہے تو جدو میری موت وقت قریب آوے تو میں پیغام بھیج دے بھی مگر تم میں پیغام کیوں نہیں بھیج دیا یعنی کہ آخری ولایت حضرت ابراہیم اسرائیل نے بحث کر رہے فرمایا میں تمہیں آکھیا سی میں پیغام بھیجی عرض کی تھی نبی اللہ میں تمہیں 3 پیغام بھیجے نے آپ نے فرمایا میں تیرا ایک پیغام بھی نہیں ملیا عرض کی تھی حضور میں دیکھ رہا کہ تو ہنو میرے پیغام مل گئے آپ نے فرمایا تیرے پیغام کون لے کے آیا سی عرض کی تھی حضور چھوٹے ہوتے سو وڈے ہو گئے یہ میرا ایک پیغام سی وال کالیوں چٹے ہو گئے یہ میرا دوسرا پیغام سی تے جوانی دی جگہ بڑے پا آ گیا کمزوری آ گئی یہ میرا تیسرا پیغام سی تو جدو یہ نشانیاں پوریاں ہو جاون او تو سمجھا کرو کہ میرے آن دا ویلا ہو گیا تو لہذا 120 سال عمر ہوگی حضور ہن چلی گئے وقت پورا ہو گئے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے فرمایا کہ ایک باری جات میرے مالک کو پوچھ کے آکے یا اللہ تو تے اعلان فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا ابراہیم میرا خلیل تے میرا یار ہے تے کدے یار نے بھی یار نو مارے ہے یعنی مرن نو جی نہیں کر رہا کدے یار نے بھی یار نو مارے ہے اسرائیل واپس گئے تھے جا کے عرض کی تھی یا اللہ ابراہیم فرما دنے کدے یار نے بھی یار نو مارے ہے اللہ فرمایا کہ میرا بھی پیغام لاجو تو جا کے ابراہیم نو اکھو کہ یار نے یار نو کدے نہیں ماریا پر یار بلاون تو یاراں کدے نہ بھی تے نہیں کیتی ان اسی بلا رہے ہیں تے آ جاؤ ابراہیم خلیل اللہ علیہ السلام دا آخری ولایت خیال اپنائی حضرت نوح علیہ السلام دا آخری ویلا آیا تے آپ نے فرمایا کہ اسرائیل اتنی جلدی کیوں آگے ہو ایسا کہتی حضور تسی جلدی کہہ رہے ہو 950 سال سے تسان تبلیغ کیتی ہے بعد علماء دے مطابق حضرت نوح علیہ السلام دی عمر 1850 سال سے آپ نے فرمایا تو جلدی آگیا تے عرض کیتی حضور میں 1850 سال عمر گزری پھر آیا آپ نے فرمایا میں اس طرح لگ رہا ہے جب ایک کمرے دے 2 دروازے ہومن ایک کمرے دے دروازے درستے اندر آیا تے دوسرے درستے نکل چلے آیا انہوں تے اس طرح محسوس ہوئے اتنی چھوٹی عمر ہے یعنی حضرت نوح علیہ السلام نو بھی اپنا خیال ہے موسیٰ کلیم علیہ السلام دی باری آئی اسرائیل نے آکے عرض کی تھی چلی یہ ٹائم ہو گیا تے آپ نے تھپڑ ماریا تے اسرائیل دی اکھ نکال دیتی اسرائیل نے جا کے اللہ دی بارگاہ چا عرض کی تھی یا اللہ میں نے خود کل بھیجے جدہ مرن نو جی نہیں کردا اس جلال والے نبی نے تھپڑ مار کے تو میری اکھ نکال دیتی ہے اللہ نے دوبارہ اکھ دیتی فرمایا جدو میرے بندیاں دی بارگاہ چا جاویں تے انجنا کیا کر اجازت لیا کر علماء نے تھے بڑی محبت دی بات لکھی کہ حضرت موسیٰ کلیم نے اپنا غصہ نہیں سنی حضرت موسیٰ نے فرمایا میں نے آکے پہ آکھنا چلیے کہ ٹائم ہو گیا تے موت دا وقت ہے تے میں روح قبض کرنا آیا تے میرے بعد محمد نے ہونا کہ انہوں نے بھی انجنا کہہ دے میں تنہوں در مصطفیٰ دا آدم سکھا دے تو
حضرت موسیٰ کلیم علیہ السلام دا بھی آخری ویلا آیا تے اپنی فکر الغرض ایک ایک نبی دا عرض کرا تو علیحدہ وقت درکارے پر جدو آئے نا کملی والے دا آیا آخری ویلا ان پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ تو توڑا کی نام بیٹا سلیمان میں تو نہیں بولنا باقی سارے بولنا بیٹا تو باروں آیا کیونکہ پینڈ والے دی میں سبحان اللہ سن نہیں آج یہ میں نے کہہ رہے سناسی صاحب شام تو لے کے ہوں تاکہ نا سبحان اللہ کوئی نہیں بولی تو ساں بلوانی میں کہہ دیکھیں انشاءاللہ بولن کے مدینے تک آواز جانی ہے تے ہون میری کارڈن نہ لگن دیا جی بولو گے سبحان اللہ اے بکلا کھولو پہلے تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے نا تے لہرا کے تے جگا کے بولو سبحان اللہ اسٹیج والے تسی بھی بولو ہے توڑا حق تھوڑا زیادہ بندہ تسی اچھے بیٹھے ہو او بھائی نکر جڑے بیٹھے ہو تسی بھی بولو بلکہ میں انشاءاللہ سارے انہوں دیکھ رہا میرا دل کردہ سارے دی حاضری مدینہ طیبہ لگے بستر چھوڑ کے آئے ہو نیند چھڑ کے آئے ہو سردی وچ بیٹھے ہو تے خالی تے نہیں نہ جانا سخی دے بوبے بیٹھے ہیں تے کچھ لے کے جانا نا مگتے سخیاں دے بوبے ہوں تے پھر خالی نہیں جاندے جنہوں لگتا میں سرکار دے بوبے تے بیٹھا تے حضور دے دیدار دی خیرات لینا یا وہ بولے سبحان اللہ تھوڑا اور زور لگاؤ میں دعا کرنا علماء آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آؤ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہون جڑا ہاتھ اپنا بھی تنال دے تبھی چوکے اس تو اچھا بولے جرات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ترکالیاں والے بھی آئے نے تے انہاں نے کہنا سی صاحب ساڈے پنڈ اوندے تو نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے کیس شریف والے تواڈے کولوں بولے نہیں انہاں نوں ذرا دس کے بھیجو کیس شریف والے کیویں حضور دا ذکر سن دے تے ہن میں قرآن پڑھاں جی ایک باری پھر بولو سبحان اللہ سارے خورے لنگر ہے کہ نہیں ہے یہ آندا باروں پر پہلے لنگر کھانے جاندا ہے پہلے چکر لگا ہوں گے تو میں جدوں پوچھنا بھی لنگر کدھر ہے تے پہلے یہی بولدا ہے کیونکہ ماشاءاللہ لنگر کھا کے آندا ہے تے او ماشاءاللہ تساں دسیا ایک لنگر ہے تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آ کرو ہیں بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندا ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ تو کہ جدا کھائیے او دا گائیے جڑا حضور دی تقسیم جو کھاندا اونچا بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم پروردگار نے فرمایا او رسول آیا جدا کھلو اپنے غلامہ دی مشقت تکلیف اللہ نے فرمایا برداشت نہیں ہوتی اللہ نے فرمایا اپنی امت دی بخشے دا حدیث ہے عارف کھڑی میاں محمد بخشنے دا ترجمہ جے فرمایا آپ فرما دینے او محبوب حبیب روانا اے حامی روز حشر او محبوب حبیب روانا اے حامی روز حشر آپ یتیم آتائی ہاتھ سرے تے تردہ عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے او محبوب حبیب ربانا اے حامی روز حشر یتیم آتائی او حق سرے تے تردہ ہر
میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے واہ کریم امت دا والی تے مہر شفاعت کردہ جبرائیل جائے جس جاں کریں تے نبیاں دا سر کردہ پیدا ہوئے تے ماں دی گودی وچ آئے نا تے لب ہل دے کن لا کے سنیا تے آواز آئی امتی جنہوں امتی ہوتے نازے وہ بولے سبحان اللہ میراج تے گئے تے اللہ نے جنی واری پوچھیا نا محبوب منگو جو مگنا تے اونی وارا کیا امتی آخری ویلہ آیا تے قبر چ رکھ کے حضرت قصب بن عباس میرے نبی دے چچا دے بیٹے فرماندے نے میں او آخری بندہ جنہ نبی پاک نو قبر چ رکھ کے باہر نکلیا فرماندے نے قبر چ نکل دیا خیال آیا پتہ نہیں پھر محبوب دی زیارت کدے ہونی کہ نہیں ہونی تے آخری ویلے یار نو پھر نہ میں اخلوا فرماندے نے میں حضور دی قبر انور چ اتر کے حضور دے روح انور تو کپڑا چایا تے ویکھیا لب مبارک پہ ہل دے سن میں کان لا کے سنیا تے آواز آئی امتی آن تے امتی جان تے امتی میراج تے امتی غارہ چ امتی یارہ چ امتی ہر ویلے امتی امتی کہہ رہے میرے آقا ایسا حریصن علیکم محبوب ایسا ما انیتم حریصن علیکم محبوب گرامی قدر حضرات ایسا امتنا پیار کرنے والا حضرت عارفان سلطان امدت الکاملین قطب المکملین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ انہا لوگوں نے مقدرہ تے ناز کیتا جنہاں نے سونا محبوب ملے لے چلا پیرے باہو دے دربار ہوتے بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ بھائی ہاتھ اپنا نہیں چکنا نال دے دب چکے جگہ کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گہنا تھارا نال شفاعت اس سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی نے جیدہ عید اسارا میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی سہارا پیرے باہو فرماتے ہیں میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی سہارا میں اکثر مثال دینا اے صبح کسی فروٹ والی دکان تے کھلو کے ویکھو بلا کوئی ایک گاہک بھی انج دا آندا جڑا دکاندار نوں کہے پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ او مینوں دے دیو کو آوے گا ہرگز نہیں اسی تے 10 درجن کیلے لے لے گئے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے تے اسی او کیلا بھی دکاندار نوں واپس کر کے کہنے میں پیسے پورے دتے نے سودا کھڑا لینا اسی تے 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کریے اودے تو صدقے نہ جاواں جنے سارے گلے سڑے چولی پا لے تے آکھیا گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نوں انج دا بنا دے ماں کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرن گے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا میری ملت میں نوجوانوں اسی کیوں نہ اس نبی دے وفادار رہیے اسی کیوں نہ جانا قربان کریے اس محبوب تو کون ہے دیوالی دا جدو آخری ویلہ آیا نا ظاہری حیات طیبہ دا ویسے تے میں آخری
نہ مگر کیونکہ وقت دی قلت ہے میں انشاءاللہ بات اتنی شروع کر رہے ہیں نبی پاک دا آخری وقت ہے ظاہری حیات طیبہ ابن کثیر نے لکھیا سید عالم صلی اللہ علیہ وسلم دی اچانک نگاہ اٹھی کہ دیکھا جبریل دروازے چ کھڑے میرے آقا فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی تھی یا رسول اللہ اللہ دا پیغام لے کے آیا تے سلام لے کے آیا ان اللہ یقریک السلام نلے اللہ فرماتا محبوبہ کی حال ہے طبیعت کیسی ہے کیس شریف والے ہو حال او پوچھتا ہے جنہوں پتہ نہ ہوگے تے اللہ نے تے سارے دے حال دا پتہ نہ او دی شان بھی نہیں کہ کسی نے حال پوچھے پر آج جب محبوب دی باری آئی اللہ نے جبریل نے بھیج کے فرمایا جا میرے ماہی دا حال پوچھ کے آکے رب پوچھتا کی حال ہے عرض کی تھی اللہ تینوں تے حال پوچھن دی لوڑ ہی نہیں فرمایا منوں تے ضرورت نہیں منوں سارے دے حال دا پتہ ہے پر دنیا دا رواج ہے نا یار یارہ نو پوچھ دینے کی اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد شفا ملی تے قدر جبریل پوچھا کی حال ہے فرماندے نے پہلے نلو مندہ ہی حال ہے عرض کی تھی 18 سال دے بعد شفا ملی ہے تو فرماندے حال مندہ ہے فرماندے نے وہ بیماری ہوئی چنگی سی رب روز پوچھتا سی کی حال ہے جدو ماہی پوچھن کی حال ہے جدو محبوب پوچھن کی حال ہے وہ یار دا میسیج آجے نا تے پوچھے کہ کی حال ہے تے بیمار بندہ بال ہو جاتا ہے میرے یار نے پوچھے اشن چودری ایم این اے ایم بی اے منسٹر پوچھے نا کی حال ہے دھار دا پتہ لینا آجائے وہ ٹھیک ہو کے بیٹھ جاتا کیوں انڈا وڈا بندہ میرا حال پوچھن آگے تے جنو رب پوچھے کی حال ہے اللہ پیغام بھیجا ماہی نو پوچھ کے اوکی حال ہے میرے آقا فرمان لگے جبریل میں بڑا دکھی ہاں تے پریشان ہاں عرض کی تھی سونیا اللہ فرمان دا تو کیوں دکھی ہوں میں محبوبہ زندگی دی لوڑے تے اللہ دی خلق الموت والحیات زندگی میں رب نے بنائی تے موت بھی آپ ہی بنائی ہے تے اسی زندگی لمبی کر لینے ہیں اسا کڑی کدرو لین جانی اللہ فرمایا سونے اسی زندگی لمبی کر لینا تسی نہ دکھی ہو وہ عرض کی تھی نہیں مولا میں زندگی کی کرنی میں تے آپ تیرنا ملاقات کرنا چاہنا تے اللہ فرمایا پھر دکھی کیوں ہو کیوں پریشان ہو کال ہے دوالی نے عرض کی تھی اللہ میں اپنے دنیا اپنے غلامت دکھی ہوں عرض کی تھی اللہ جمعنا دے بچ وسنا عرض کی تھی اللہ میری وجہ تو عذاب بھی نہیں آ رہے اللہ نے فرمایا فَآمَتِرَ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ مَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ نے فرمایا کملی والے آؤ انہاں جتو واسنینا تے پتھران دی بارش بھی نہیں آوے گی انہاں تے میں عذاب عظیم بھی نازل نہیں کرانگا کیونکہ مائیانا جتو واسنے عرض کی دی اللہ میں واسنینا تے عذاب بھی نہیں ہونے عرض کی دی اللہ میں چلا گیا انہاں نے گناہ کرنے نے کدرے عذاب بنایا جان انہاں دی شکلانا بگڑ جان عرض کی دی اللہ کدرے پتھران دی بارش نایا ہو جائے عرض کی دی اللہ کدرے عذاب علیم بنایا جائے عرض کی تھی اللہ اپنے تو دکھی نہیں ہو نہ دینا غلامہ دا سوچ کے دکھیاں میرے بہت دینا دکی بنے گا اللہ نے فرمایا کملی والے آؤ آخری ویلا دکھی نہ آئے ہو اللہ نے فرمایا جی کر لینے آؤ تیرا تیرا غلام مرد ایک سال پہلے توبہ کرے گا او دی ساری زندگی دے گناہ معاف کر دے گا عرض کی تھی اللہ ایک ادھر سودا ہویا ہو کنوں سال پہلے پتہ لگنے میں مر جانا ہے عرض کی تھی اللہ سودا سستا فرما دے اللہ فرما کمری والے دکھی نہ آئے ہو جیڑا مرد ایک مہینہ پہلے توبہ کرے گا او دی بھی زندگی دے گناہ معاف کر دے گا عرض کی تھی اللہ تھوڑا اور سستا فرما دے اللہ فرما کملی والے دکھی نہ آئے ہو اسیج کر لینے آؤ جیڑا مرد ایک ہفتہ پہلے توبہ کرے گا او دی زندگی دے گناہ معاف کر دے گا عرض کی تھی اللہ اور سستا فرما دے
فرمایا جڑا مرد ایک دن پہلے توبہ کرے گا انہوں بھی معافی دے دیواں گا عرض کی دیا لاہور سستا فرما دے اللہ فرما سونے جڑا ایک گھڑی پہلے توبہ کرے انہی بھی ساری زندگی دے گناہ معاف کر دیواں گا عرض کی دیا اللہ انہاں والنا ویخ میرے بلبے کے معافی دے دے اللہ فرمائے کملی والی آپ 70 80 90 سال گناہ کردہ رہے جدی آخری ویلا آ جائے جدو اکھیاں بندی ہو جاؤں جدو زبان بندی ہو جائے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے اس ویلے تیرا غلام دل جی شرمندہ ہی ہو جائے میں انہوں ہی معاف کر دے یا رسول اللہ تیریاں لاج پالیاں تو صدقے ماہیا ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے دل سے شرمندہ ہو جائے اللہ فرما معاف کر دے مانگا پر اگلی گل سن کے تڑپ جاؤ کہ میرے نبی عرض کی تھی میں نے اے بھی نہیں قبول اللہ فرما سونے انہیں پیچھے رہ کے گئے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جو زبان پہ اکھیاں بند ہو جانتے 80 90 سال دے گناہاں دی معافی ایک شرمندگی تے دے عرض کی تھی اللہ قیامت رکھو جو بھی آ جانے نا جنہ بغیر شرمندگی دے آ جانے انہوں نے کی بنے گا اللہ نے فرمایا کملی والی آئیں کر لینے ادھی روح نکل جائے ادھی باقی رہ جائے اکھیاں زبان بند ہو جائے دل سے شرمندہ ہو جائے انہوں تے میں معاف کر دیواں گا کملی والے آؤ جیڑا قیامت نو بغیر شرمندگی دیا گیا شفاعت کر دے بھی میں انہوں ہی معاف کر دے بھی میں انہوں بھی معاف کر دے اسی سارے کیس شریف والے کٹھے ہو کے دے علاقے دے تھانے دار کو ٹر جائیے نا سفارش کریے نا کہ ساڑھے آنکھیں ایک قاتل چھوڑ دے نہیں چھوڑا اسی آنکھیں نا ساڑھے آنکھیں ایک ڈکیت چھوڑ دے تھانے والے وہ بھی نہیں چھوڑا پھر او دی رحمت تو صدقے نہ جاما جن رب تو سارے ہی چھوڑا لینے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا کہ شریف والے ہوتے قرب و جوار تو آن والے میرے نبی آقا علیہ السلام دا آخری وقت ہے دروازہ کھٹ گیا حدیث پاک کے چاندہ جبریل کھڑے تھے میرے آقا فرمایا جبریل کدھر آئے ہو آج کہتی یا رسول اللہ میرے پیچھے اسرائیل کھڑا ہے ملک الموت ہے کدھے کسے دے دروازے تے انج جا کے کدھے پوچھے آئے آج پہلی بارے تھے ماہیت تھے سامنے آؤں شرم محسوس کر رہے ہیں اللہ دا پیغام لکھے آیا میرے آقا علیہ السلام دی بارگاہ جبریل عرض کی تھی یا رسول اللہ جی اجازت دیو اسرائیل آ جائے میرے کریم نے فرمایا آ جائے بعض کتابت سے لکھا کہ میں علماء کو سنے کہ اس ویلے رسول عربی صلی اللہ علیہ وسلم دی جدو طبیعت بڑی ناساسی نا 3 دن قبل تو دروازہ کھٹ گیا تھے سید زہرا پاک نے پوچھا کون اب آزا ایک عربی آیا ایک پینڈو آیا تے نبی پاک دا سنے طبیعت ناساسی میں حضور دا پتہ لینا ہے آپ فرما دیا میں ہونے والے میرے بابا دی طبیعت ناسازے تے کھل آ جاوے اگلے دن پھر دروازہ کھڑ کے آتے سیدہ نے فرما کون اب آزائی سیدہ میں ایک عربی آیا تے کل بھی آیا سا نبی پاک دا پتہ لینا آیا سیدہ فرما دیا آنے والے میرے ابو دی طبیعت بڑی نساز ہے تے کل آ جاوے تیسرے دن دروازہ کھڑ کے آتے سیدہ فرما دیا کون اب آزائی سیدہ 2 دن گزر گئے آؤں دیا میں عربی آیا تے نبی پاک دا پتہ لینا آیا آپ فرما دیا آنے والے بابا دی طبیعت نسازے تے پھر کدے آ جاوی نبی کریم علیہ السلام نے فرمایا فاطمہ بیٹی کون آیا ہو عرض کر دیا بابا آج 3 دن گزرے کوئی عربی پتہ لینے آ رہے میں اجازت نہیں دے رہی میرے آقا علیہ السلام نے فرمایا بیٹی زہرا
انہوں یار لین دینے کدے اجازت نہیں منگیاں انہیں پردے دی وجہ تو آنکے اجازت پہ مانگے دائی اپنے نبی دی حیاء دی وجہ تو نہیں آ رہے آؤ عرض کر دیا بابا کون ہے فرمایا بیٹی وہ آیا ہے جڑا کدے اجازت لے کے آیا ہی نہیں یہ وہ آیا جڑا بستیاں اجاڑ جاندہ ہے جڑا ماما دیاں گودیاں اجاڑ جاندہ ہے جڑا بچیاں نو یتیم کر جاندہ ہے جڑا بیڑے اجاڑ جاندہ ہے حضرت سیدہ زہرا پاؤں کے بابا دے سینے تے لیٹ گئیاں عرض کی تھی بابا اے کون آیا ہے فرمایا بیٹی ملک الموت اسرائیل آیا عرض کی تھی بابا ساڑھے بیڑے تھی لینے آیا تیرے آقا نے فرمایا بیٹی زہرا جدائیاں دا بیلا آیا گئی بیٹی تیرے بابا دا آخری بیلا آیا گیا سیدہ بابا دے سینے دے بلیٹ کے سنون لگے پہیاں عرض کی تھی بابا امی بھی ٹھڑ گئیاں میرا بین بھی کوئی نہیں عرض کی تھی بابا چھڑ کے نہ ہو جایا جائے میرے آقا سینے لگے رو کے فرمایا بیٹی زہرا تو جنت دی عورتوں دی سردار ہے نالے کھانے جب فرمایا بیٹی زہرا بادہ کرنا ہوا قبر جو سارے دو پہلے میری اہل بیت جو تیری میری ملاقات ہوئے گی بیٹی میرے بعد سارے دو پہلے تیرا ہی بیلایا بے گا سیدہ زہرا بابا دے سینے دے لیٹ کے رو رہی نوجوانو سیدہ پردے چوئیاں اسرائیل آ گیا نال جبرائیل عرض کی تھی کملی والے اجازت ہوئے روح دی پرواز دا ویلا آ گیا تیرے آقا فرما اسرائیل اللہ دا حکم پورا کرو اسرائیل جڑے ویلے نبی کریم دے سینے دے ہاتھ رکھے آؤ تیرے آقا فرما اسرائیل بڑی تکلیف پیا دینا عرض کی تھی کملی والے آؤ تو انہوں تے تکلیف دیتی نہیں عرض کی تھی سونے ہو جدوں میں جسمہ شروع سے جناواؤ انجی ہو جاندہ جی میں زندہ بکری دی کھلے اتار لئی جاوے عرض کی تھی کملی والے روح نکلن دی تکلیف بڑی ہوں دی ہے میرے آقا فرما اسرائیل پھر جڑی تکلیف دینی آج محمد نو دے لے میرے غلامانو تکلیف نہ دیوی نوجوانو جڑے بلے میرے آقا دی روح دی پرواز دا ویلا آیا حضرت سلمہ فرما دیان اما ایسا صدیقہ بھی فرما دیان جدو نبی کریم دی روح نکلن لگی فرما دیاں انج دی خوشبو آئی ساری زندگیوں جدی خوشبو کا دینی سنگی میرے نبی اللہم برفیق العالی پڑھ دے جا رہے اللہم رفیق العالی پڑھ دے جا رہے نوجوانوں سے میرے آقا دی روح نے پرواز کی تھی آر پہ کھڑی رحمت اللہ نے فرما دینے کہ ٹن گئے نے دلدار دلان دے تے بدنوں چکے وہ خارا اجڑی بستی تدری آوے کٹ دیتی جد یارا اجڑی بستی وہ نظری آوے کٹ دیتی جد یارا نوجوانوں جڑے ویلے میرے آقا دی روح پرواز کی دی چیخاں دیاں آوازیں آ رہی کتاباں چ لکھیا عذاب اس درد نال رہے انج لگدا سی جویں آسمان پھٹ کے زمین تے آ جائے گا انج لگدا مکاناں دیاں چھتاں اڑ جاون گیاں جڑے کھڑے سن کدے بیٹھ نہ ہو سکے جڑے بیٹھے سن غم نال کھڑے نہ ہو سکے کئیاں دی اکھاں نبی نہ ہو گئیاں کچھ میرے نبی دے وصال دی خبر سن کے فوت ہو گئے اے لگیا والے چپ نہیں کریں دے کئیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کے پاس سے نبی
کریم دا وصال ہویا سارے مدینہ طیبہ دے ارد گرد خبریں پھیل گئیاں لوگ روتے مدینہ طیبہ والے آ رہے حضرت عبداللہ بن زید اپنے کھیتانوں پانی دے رہے جوان پتر جا کے کہنے لگا پاپا نبی کریم دنیا تو پردہ کر گئے نے صحابی رسول نے مڑ کے پتر والا نہیں ویکھے آؤ سماؤن والوے کے عرض کر دینے یا اللہ یہ تیرا ماہی ٹر گیا ہے انہا اکھیاں دا نور واپس لے لے یا اللہ میں انہا اکھیاں دا کی کرنا ہے تیرے یار دے بعد کسے اور نہ دیکھا کتنے اکھیاں دا وضو نہ ٹوٹ جائے اکھا نبی نہ ہو گیا پتر بل بھی مڑ کے نہیں ویکھے آؤ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے دیدے دل پر دیکھن کارن تے بن دل پر کیوں رکھا جنہ اکھیاں نہ دل پر دی سے تے پٹھ پون او اکھیاں میاں صاحب فرماتے نے دیدے دل پر ویکھن کر بن دل پر کیوں رکھا جنہ اکھیاں نہ دل پر دسے پٹھ پونو اکھاں صحابہ کے بار دی حالت ہو گئی یاد رکھو نبی پاک دے وصال پاک تو بعد 3 دن تک نبی پاک نو دفن نہیں کیتا گیا کیونکہ دور دور تو صحابہ نے ہونا سا 10 صحابہ آتے نبی کریم علیہ السلام دے قریب کھلو کے نہ درود و سلام پڑھ دینے تے حضور دی تعریف کر دینے تے گزر جاندے نے پھر 10 صحابہ آندے نے گزر جاندے نے آندے نے بعض بیلی سوال کر دے نبی پاک دا جنازہ کنے پڑھایا یہ ممکن نہیں کہ نبی پاک دا جنازہ نہ پڑھایا جاوے امتی دا تے پڑھیا جاوے تے نبی دا نہ پڑھیا جاوے مگر نبی پاک دے جنازے دی کیفیت مختلف سی عام امتی دا جنازہ تے اس طرح پڑھیا جاندہ کہ لوگ کتارہ بنا کے کھڑے ہوندے نے ایک امام ہوندہ پھر اس میت دی بخشے دی دعا کی تھی جاندی تے نبی پاک تے اونے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر نبی پاک دے صدقے تے سارے اگلے پچھلے دی معافی ہونی اس واسطے حضور دی بخشے دی دعا تے نہیں نہ کیتی جا سکتی کیونکہ حضور دے صدقے تے سارے بخشے جانا اس طرح نبی پاک دا جنازہ اے سی کہ 10 صحابہ آندے نے نبی پاک دے قریب کھلوندے نے درود و سلام پڑھ دے نے حضور دی تعریف کر دے نے تے گزر جاندے نے اے ہی نبی پاک دا جنازہ سی آخر تے نبی پاک دی اہل بیت اطہار تے حضور دے گھر والے تے ازواج مطہرات آئے تے انہاں نے نبی پاک تے درود و سلام پڑھا ہن سوال یہ اٹھیا کہ نبی پاک نو دفن کتھے کیتا جاوے یہ مسئلہ حل کیتا حضرت ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی آپ نے فرمایا میں نبی پاک کو سنیا کہ حضور نے فرمایا سی نبی اتھے ہی دفن کیتے جاندے نے جتھے ان دا وصال ہوتا ہے اماشا صدیقہ نے بچپن چ خواب ویکھیا کہ 3 چن ٹوٹ کے میری گودی چ ڈگ گئے اپنے ابو جی حضرت ابو بکر صدیق نے بچپن چ خواب سنایا تھے آپ نے فرمایا بیٹی کسی نے ایک خواب سنامی نہ حضرت صدیق اکبر چونکہ خوابہ دی تعبیر دے عالم تے ماہر سن آپ دی بیٹی حضرت اسماء بنت ابو بکر یہ بھی خوابہ دی تعبیر دی عالمہ سے بچپن جب بیٹی نے خواب سنایا تھے آپ نے فرمایا بیٹی کسی نے خواب سناوی نہ جب نبی پاک دا انتقال تے وصال ہویا نا تے آپ نے فرمایا میں نبی پاک کو سنیا کہ نبی اتھے دفن کیتے جاندے نے جتھے انہاں دا وصال ہوندا یعنی اما عائشہ صدیقہ دا حجرہ سے جتھے نبی پاک دا وصال ہویا جن گنبد خضرا کہندے ہو نا اے حجرہ ہے اما عائشہ صدیقہ دا اور جتھے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام جو درود پڑھنا آندے نا او حجرہ اما عائشہ صدیقہ دا او حجرہ اما عائشہ صدیقہ دا جتھے نبی پاک دی قبر انور بنی جب نبی کریم علیہ السلام نے دفن کیتا گیا نا تے حضرت صدیق اکبر اپنی بیٹی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو فرمان لگے عائشہ یادیو خواب ایک چند آگے جدو حضرت صدیق اکبر دا انتقال ہویا تے آپ دی قبر انور نبی پاک دے پہلو چ بنی نا تے اما عائشہ صدیقہ فرما دیا میں نے خبر ہوگی کہ دوسرا چند بھی میرے بیڑے آگے
جدو حضرت عمر فاروق دی شہادت ہوئی تھی آپ دی قبر انور حضرت صدیق اکبر دے پہلو چ بنی نہ تے آپ اما عائشہ فرما دی امنو خبر ہوگی تیسرا چاند آ گیا آئیو خواب سی تو نبیوں کو اتھے دفن کیتا جاتا جتھے نبی دا وصال سے انتقال ہو گرام قدر حضرات حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی موجودگی چ سارے صحابہ نے جدو نبی پاک نو قبر انور تے دفن کیتا تے حضرت قسم بن عباس نبی پاک دے چچا دے بیٹے فرماندے نے میں آخری بندہ جڑا نبی پاک نو قبر انور چ رکھ کے نکلیا تے آپ فرماندے نے میں لب ہل دے ویکھے قبر وچ نبی پاک دے لب ہل دے ویکھے کن لا کے سنیا تے رب حبلی امتی دی صدا تے متواز کہ شریف والے اس تو پتہ لگ گیا کہ روح دا نکل جانا نبی دی موت دی دلیل ہے تے قبر انور چ لباں دا ہلنا تے دعا دی آواز نبی دی حیات دی دلیل ہے اعلی حضرت نے فرمایا انبیاء کو بھی اجل آنی ہے مگر اتنی کہ فقط آنی ہے نبیوں نو بھی موت آندی ہے مگر ایک لمحے واسطے آندی ہے بس ادھر روح نکلی تے ادھر دوبارہ واپس آ گئی نبیوں نے بس اتنی دیر واسطے موت آندی ہے کہ ایک لمحے دے لمحے واسطے آندی ہے توجہ ہے سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلام نبی کریم علیہ السلام نے قبر چھوئی اپنی امت بخشے دی دعا کی آؤ ہن میں تھوڑے حالات اور نبی پاک دے وصال بعد دے سناوا کہ وصال پاک تو بعد کی ہویا نبی کریم علیہ السلام جڑی اونٹنی تے سفر فرما دے سن جدا نام سی غضبا بڑیاں دو مشہور اونٹنیاں نبی پاک دی قصبہ ایک غضبا او اونٹنی تے نبی پاک دی قبر انور کول بیٹھی گئی تے نبی پاک نو ڈھونڈ دی اداس ہو گئی نبی پاک تو نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے سرکار نظری نہ آئے تو برداشت نہ ہویا تو نے مدینے دے کے کنویں چ چھلانگ مار کے تو جان ہی قربان کر دیتی نبی کریم دا گدا جدا نام یافور سی جدے تے حضور سواری فرما دے سن تین دن مدینے دی گلیاں چ پھر دے تے نبی پاک نو ڈھونڈ دے حضور نظری نہ آئے تے انہیں مدینہ تے آبادیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتے حضرت سیدنا صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینہ طیبہ دے باہر کھڑے رہندے نے تے روندے رہندے نے شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزارے تے رو کے فرماتے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہورے کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے میرا محبوب واپس آ جائے آلے مدینے دے باہر کھڑے ہوندے نالے کہندے نے محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاؤں اے محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاؤں کہ ڈب ہنجواں دے بچے چلے تو آوے تے تر جاواں ڈب ہنجواں دے بچے چلے تو آوے تے تر جاواں فروغ تے عمر فاروق بیٹھ کے نبی پاک دی یاداں چ روئی جا رہے تے کہن لگے یار کوئی نشانی ویکھ لئیے نبی پاک دی کچھ تے دل نوں تسلی آوے دروازہ کھڑکایا ام المومنین حضرت ام مامونہ رضی اللہ تعالی عنہا تے دوویں یار جا کے روک کے عرض کردے نے ماں جی نبی پاک دی کوئی نشانی بکھا دیو کہ کوئی سکون تے آوے ام المومنین نے او آئینہ دکھایا جدے چ نبی پاک اپنا چہرہ انور ویکھ دے سن فرمایا اے آئینہ ہے ادے چ نبی پاک اپنا چہرہ انور ویکھ دے سن دوواں یاراں نے جدوں آئینہ سامنے رکھیا تے اپنی بجائے کملی والے دا چہرہ وچ نظر ہی آ رہا سی انہاں دی اداسی دے عالم وچ
وہ آئینہ ویکھدے نے تیرا یار دا نظریہ ہوندا کس لیول تے جا کے انہاں دی اتاسی ہوے گی نبی پاک تو بعد گرامی قدر حضرات حضرت ابو ہریرہ دی حالت ہو گئی کہ سارا دن روندے رہنا تے رات بھی نبی پاک دی یاداں چ روندے رہنا تے مدینہ دے چوک وچ بیٹھ جانا تے جیڑا گزرنا نا اونوں پکڑ کے پوچھنا تو نبی پاک نو زیارت کیتی سی انہیں کہنا جی میں نبی پاک دی زیارت کیتی سی انہیں چھوڑ دینا تے جے کوئی اج نبی ملنا تے انہوں بلا کے پوچھنا تو حضور نو ویکھیا سی انہیں کہنا میں نبی پاک دی زیارت نہیں کیتی تے انہوں بٹھا کے کہنا چل آ میں تینوں دساں رب نے میرا ماہی کڈا سونا بنایا سی او بہانے ڈھونڈ دینے کوئی او ملے جتنا یار دیاں گلاں کر گیا حضرت بلال حبشی دی حالت ہوگی نبی پاک دے بعد کہ سارا دن مدینہ دی گلیاں چ روندے پھردے نے تو حضور نو ڈھونڈ دے تے نکے نکے بچیاں نو سینے لگا کے کہندے نے بیٹا کدھر حضور نو ویکھیا جے کسے نو سرکار نظر آئے نبی پاک دا نام سن کے بچے بھی رون لگ پندے نے تے حضرت بلال فرماتے نے جو کسے نو حضور نظر آئے تو مینوں بھی وکھایا مینوں بھی وکھایا عارف کھڑی میاں محمد بخش تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے کپڑا پھٹے ہوئے تے کپڑا پھٹے تے تو رو پاؤ لگے دل پھٹے کی سینہ سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا کیس پر شریف والے ہو ایتے غلامہ تے جنبران دا حال ہے کدے سوچا میرے نبی دے بعد نبی دی بیٹی زالہ پاک دا کی حال ہویا ہوئے گا او جڑی بیٹی جنہیں پل بھی کدے اپنے بابا دے بغیر نہیں گزارے آؤ نبی کریم دے بھی سال پاک دے بعد سیدہ فاطمہ تزارہ 6 مہینے زندہ رہی آؤ اے نہ سمجھے آج سیدہ وڈیری ہو کے دنیا بھول گئی ہونے جدو نبی پاک دی بیٹی دے بھی سال دا بے لایا آؤ اس ویلے آپ دی عمر مبارک 24-25 سال دی ہے جوانی ہے نوجوانوں نبی کریم نے بھی سال دے بعد سیدہ بڑیاں بیمار ہو گئیاں دنیں بھی روندیاں رات بھی روندیاں ادھی رات بھی لیا کے بابا دی قبر نو کلاوہ مار دیاں نلے فرما دیاں بابا میرے کلو تو آنے پہنچ نہیں جیا جانا عرض کر دیاں بابا کدھرے میری زندگی لمبی نہ ہو جائے میں تو آنے پہنچ کی میں رواں گی نوجوان مدینے دیاں اور دیا کے کہہ دیاں سیدہ یا دن رویا کرو یا رات رویا کرو تو آڈے رونا کسے دن ساڑے کلیجے پھٹ جاؤن گئے فرما دیا لوگوں جیڑا کم مینوں لگ گیا ہے او کم کدے تینوں لگدا دن بھی رات بن جاندا فرما دیا لوگوں میرے ماہی ٹر گئے نے عورتاں کہہ دیا سیدہ کدے بھی آرام کریا کرو فرما دیا آرام کتھوں لگیا ماں کنہاں نوں ویکھ کے آرام میرا داسی او محبوب بھی ٹر گئے نے اے لگیاں والے چپ نہیں کر دے کہ دئیے لکھ دلا سے ٹر گئے یار چھوڑا پاؤ کے ان جائیے کے پاؤ سے نوجوانوں 6 مہینے سیدان روندیاں گزر گئے ادھر رمضان شریف دا ماہ مکرم آیا مولا علی فرما دینے جنہ رمضان المبارک دا دیاڑا فرما دینے میں باروں گھرے آیا دکھے آیا جو فاطمہ اپنے بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں بچیاں نو غسل پہیاں آپ کران دیاں کھانا آپ بنا رہیاں مولا علی نے فرمایا دارا اج میں بڑا رضی ہوں
تمہاری طبیعت سنبھل گئی ہے سیدہ نے مولا علی دا دامن پکڑیا کمرے چلے گئی اور فرما دیا مولا علی ذرا بچیاں نو نانے دے روضے تے بھیجے آج میں دو ضروری گلاں کرنی آج مولا علی نے فرما پترو جلدی جاؤ جا کے نانے دے روضے تے مولی دعاؤں کر کے آؤ حسنین کریمین روٹیاں باہر چلے گئے سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دے سر اقدس آپ دی گودی چ رکھے آؤ تے رو کے عرض کر دیا مولا علی اجی ادھی رات ویلے میری آنکھ لگ گئی ادھی رات ویلے میرے پاپا میرے خواب چے آ گئے میں پاپا نو جفا مارے آؤ عرض کیتی بابا دیا نالے جو نہیں کری دو میں دن بھی رونی ہوں رات بھی رونی ہوں بابا یا میرے کھلی آ جاؤ یا زارن نال لے جاؤ امی بھی ٹر گئیاں ویر بھی کونی تسی بھی پردہ کر گئے ہو میرے آقا نے سینے دے نال لایا ہو فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگ دو دل میرا بھی نہیں لگ دو بیٹی تیاری کر لے میں سارے نبیاں نو لے کے تیری روح دا استقبال کرنے آیا ہوں سیدہ نے ہاتھ جوڑ لے کہ سپنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے پھر وچھڑے نہ جاواں سیدہ فرما دیا مولا علی آج میری آخری رات ہے میں اپنے پاپا کل ٹر چلی ہوں مولا علی رو کے فرمایا زارا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولیا اپنے جاؤں دیاں گلا نہ کر تیرے نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی میرا بابا بغیر گزارا کوئی نہیں عرض کر دیا ویلا تھوڑا رہ گیا تیریاں 4 وصیتاں پوریاں کر دے آج مولا علی نے فرمایا دارا بولو نوجوانوں جڑے ویلے پہلی وصیت ویلا آیا کیس پر والے کلے جا پھٹ جاندا ہے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے علی تھوڑے بچیاں دی ماں کدے خدمت کو تہی ہوئی ہوئے اپنی فاطمہ نو معاف کر دے آواز کدے آواز ماری ہوئے میں عبادت کر دیا سنی نہ آئے ہوئے میں نو معاف کرے آج مولا علی نے فرمایا دارا انج دیاں گلاں نہ کر میں بڑا راضی آؤ نوجوان سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لائے عرض کر دیا میری دوسری وصیتیں ہوئے وے جدو میرا جنازہ لے کے جاؤ میرا جنازہ رات نو لے کے جایا آج مینوں کدے کسے نے نہیں ویکھے آؤ میرا جنازہ بھی کوئی نہ ویکھے کوئی آکھے نہ نبی دی بیٹی دا جنازہ پیا جاندہ ہے تیسری وصیت ویلا آیا لوگوں کے لے جا پھٹ جاندہ ہے ہاتھ جوڑ کے عرض کر دیا مولا علی جنہ دیا ماما بچپن چ ٹر جاندیاں وہ بچے نکراں چ بیٹھ کے روندے نے او دیاں دیواراں لگ کے روندیاں نے میں ٹر چلی میرا حسن روے نہ میرا حسین روے نہ میری کلثوم تے نال پیار کرے آج میری زینب دا خیال رکھے آج میری اولاد دیوانہ نہ لگ کے لوئی میری قبر ضرور تڑپ جائے گی مولا علی نے فرمایا زارا وہ تیری نہیں میری بھی اولاد ہے فرما دیا مولا علی کل تو سنگ فرد فرد لگے جانا ہے پتہ نہیں کو میرے بچوں نو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاتی واری کھانا کھلا چلی ہوں بیڑا صاف کر چلی ہوں کربلا دی دور زلفاں چ پڑی ہے میں غسل کرا کے زلفاں سوار چلی ہوں مولا علی بھی رو رہے سیدہ بھی رو رہی آخری وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزری ہے
جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے اپنی ذرا نوں یاد رکھیا جے میری قبر تے اوندے جاندے رہیا جے مولا علی نے رو کے ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی ہے میں فقیر جیا بندہ خدمتہ نہیں کر سکیا فرمایا فاطمہ جدوں اپنے بابا کول جاویں علی دا سلام کہہ دیوی اپنے بابا نے علی دیاں شکایتاں نہ لاویں سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہے ادھر حسنین روندے آ گئے کہنے لگی اماں اج جائینا مولا علی نے پترانو سینے لا لیا فرمایا روندے کیوں عرض کیتی بابا نانے دے روندے تے جا رہے ساؤں دو سونیاں شکلاں نظری آئیاں انہاں آکھیا جلدی جاؤ جا کے ماں نو مل لو ماں ٹر چلی جائیں اسا پوچھے تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل آؤ اسی سارے نبی تہاڈی ماں دی روح نو لینے آئے آؤ تواں پترا نے ماں اماں کہہ کے قدماں تے ہونٹ رکھ دیتے سیدہ دی روح پرواز کر گئی اے ماں والے ماں دے کلے اسے فریاد لے جاندے ہوئے پر مویاں والے رو رو آپے چپ کر جاندے سیدہ زہرا پاک اپنے بابا دے بھی چھوڑے نبی پاک تو 6 مہینے بعد وہ بھی وصال کر گئی ہے سوچو کہ میرے آقا علیہ السلام دے بعد دنیا دا کی حال ہویا ہوئے گا بچھوڑا نہ کسے دے پیش آوے لوگوں کسے دا یار نہ پردیس جاوے مگر یاد رکھو نبی پاک نے فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم نبی کریم علیہ السلام نے فرمایا میری زندگی بھی تواڈے واسطے بہتر ہے تے موت بھی تواڈے واسطے بہتر ہے عرض کیتی زندگی تے بہتر ہے تے موت کی میں فرمایا زندگی وچ میں تواڈے وچ موجود ہاں تانوں دین سکھا رہا تے موت دے بعد فرمایا پھر میں جدوں قبر چ جاواں گا ہر جمعرات نوں تواڈے اعمال نامے میرے تک پیش کیتے جان گے فرمایا تواڈے چنگے عمل ویکھ کے خوش ہوواں گا تے تواڈے برے عمل ویکھ کے تواڈی بخشش دی دعا کریا کراں گا